الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا بس قرآن الكريم السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن
إنما المؤمنون الذين إذا ذكر الله إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. آمنت بالله صدق الله مولانا العظيم. يا إلهي يا إلهی جب تک میرے بدن میں جان رہی میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تو رحیم ہے تو کریم ہے تیری ذات مولا سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اعلی واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریاء منبع رشد و ہدا والی بطہا بیکر حسن و جمال صاحب شرف و کمال پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بے شمار ہن گنت لا تعداد درود و سلام اور سلام صحابہ کرام اہل بیت اعظام اولیاء کرام محدثین اعظام تے. آج دنیا دے اندر ہر انسان مال آ جائے پیسہ آ جائے گاڑی آ جائے بنگلہ آ جائے کوٹھی مکان بن جائے تو اپنے آپ نو کامیاب انسان سمجھتا ہے کہ میں کامیاب ہو گیا کوٹھی بن گئی میرے بچیاں دا مکان بن گیا میں کامیاب ہو گیا کاروبار چل گیا پیسہ آ گیا میں کامیاب ہو گیا. یہ سارے کامیاب ہونے کی دلیل ہے جڑیاں اسی اپنے کولوں گڑیاں میں یہ دنیا دی کامیابیاں نے تے عارضی کامیابیاں نے. یہ دنیا دے اندر انسان پیسہ آ جائے گاڑی آ جائے تے اپنے آپ کو کامیاب سمجھتا ہے کہ میں کامیاب ہاں. کوئی چودھری بن گیا کوئی ڈی ایس پی لگ گیا کوئی افسر بن گیا کوئی سرکاری نوکری لگ گیا میں کامیاب ہو گیا.
والدین بڑیاں خوشیاں مناندے نے کہ میرا بیٹا کامیاب ہو گیا، میری اولاد کامیاب ہو گئی، لیکن یہ دنیا دی کامیابیاں نے۔ المال والبنون زینت الحیات الدنیا، اللہ فرماندے نے کہ مال اور بیٹے یہ دنیا دی زینت نے۔ والباقیات الصالحات، لیکن باقی رہنے والی کیڑی چیز ہے؟ یہ مال بھی دنیا دی زینت ہے، آ جائے کامیاب سمجھتا ہے، اگر بیٹا مل جائے تو بڑیاں خوشیاں مناندا ہے کہ میرے گھر بیٹا آ گیا، میں بڑا کامیاب ہو گیا، میرا بیٹا آ گیا، میرا وارث آ گیا، میرا کاروبار سامنے والا، میرے مرن تو بعد وارث بننے والا آ گیا، میں کامیاب ہو گیا۔ یہ دنیا دی زینتاں نے، یہ دنیا دی عیش ہے، لیکن باقی رہن والی، ہمیشہ رہن والی کیا چیز ہے؟ والباقیات الصالحات، اللہ فرماندے نے باقی رہن والے انسان دے نیک اعمال، باقی رہن والے انسان دے اچھے اعمال نے، یہ باقی رہن گے، یہ مرن تو بعد ہی باقی رہن گے۔ دنیا تے انسان اچھے عمل کردا ہے، کوئی فلائی کم کردا ہے، لوکاں دے نال نیکی کردا ہے، بھلائی کردا ہے، خیر دا کم کردا ہے، مرن تو بعد بھی ہن لوگ اچھے نام دے نال یاد کردے نے کہ یار وہ فلاں بندہ بڑے اچھے کام کر کے گیا، وہ بڑے غریباں دی مدد کردا سی، انہیں بڑے فلائی کام کرائے نے۔ یہ نیکیاں انسان مرن تو بعد بھی یاد رکھ دی ہیں، یہ ہے نیکیاں جڑی مرن تو بعد بھی باقی رہن گیاں۔ لوکی جائیداداں نہیں ویکھن گے کہ یار وہ فلاں بڑی جائیداد والا سی، بڑے کوٹھی بنگلے والا سی، بڑے وہ کول فیکٹریاں دا مالک سی، وہ کول گاڈاں دی لائن سی، وہ بڑا یار ٹھاٹھ والا سی، لیکن اگر وہ ظلم کردہ ہوئے گا لوگ انہوں یاد نہیں رکھن گے، اچھے نام دے نال کدی بھی یاد نہیں رکھن گے، وہ پل جائے گا، صفحہ ہستی تو مٹ جائے گا، لیکن باقی کون رہے گا؟ باقی انسان دے اچھے اعمال رہن گے، اور مرن تو بعد بھی قبر دے اندر انسان دے نیک اعمال انسان دے کم مان گے۔ فرشتے یہ نہیں آکھن گے کہ تم فیکٹریاں دا مالک سی، تو بنگلیاں کوٹھیاں دا مالک سی، تو جائیداداں دا مالک سی، تے بندہ آکھے گا میں پیسہ دے کے میں فرشتیاں نو آکھاں گا میں چھڈ دیو، میں پیسہ لے لو، ساری دنیا دا پیسہ بھی قبر اندر لیا کے رکھ دے، فرشتیاں نے پیسے نو ٹھوکر مار کے آکھنا مر ربو کا، میرے سوال دا جواب دے، تیرا رب کیا ہے؟ تیرا رب کون ہے؟ آج تیرے کو پیسے دا سوال نہیں کیتا، ایتھوں انسان نوکری تو فارغ ہو جاندے تے آ کے حساب کتاب لین والے حساب کتاب لیندے نے کہ تو ایتھے نوکری کیتی ہے، تانوں حساب کتاب دے، ساڈا حساب کتاب پورا کر کے پھر جا نوکری تو فارغ ہو۔ لیکن قبر دے اندر انسان دے کولوں دے مال دا سوال نہیں ہونا، سوال ہوئے گا تیرے عملہ دے بارے ہوئے گا، من ربو کا تیرا رب کون ہے، من نبیو کا تیرا نبی کون ہے، ما دینو کا تیرا دین کیا ہے۔ اگر انہاں سوالوں دا انسان جواب دے گا تے کامیاب ہے۔ یہ نہیں کہ انسان سمجھے کہ میں من ربو کا، یار سوال تے بڑے سوکھے نے، سوال تے بڑے آسان نے، تے مشکل ہی کوئی نہیں، میں جا کے میرا رب اللہ ہے، میرا نبی محمد ہے صلی اللہ علیہ وسلم، میرا دین اسلام ہے، سوال ہی بڑے سوکھے نے، جواب بھی بڑے سوکھے نے۔ اوتھے عمل بولے گا، اوتھے رٹے رٹائے سوال جواب نہیں بولن گے، اوتھے عمل بولے گا۔ اگر تو ایک رب نو مندا ہوئے گا، دنیا تے ایک رب دی عبادت کردہ ہوئے گا، دنیا تے رب دی پیروی کردہ ہوئے گا، آٹومیٹکلی تیرے زبان تے جاری ہو جائے گا ربی اللہ، تو خود ہی بول پے گا، تیرا عمل بولے گا۔ کیوں؟ تو دنیا تے رب دی فرما برداری کردہ رہے ہو،
اگر تو پیغمبر دی تابعداری کردا رہے ہو دنیا دے اندر، پیغمبر دیاں سنتاں تے عمل کردا رہے ہو دنیا دے اندر، پیغمبر دی اطاعت فرما برداری ہر حکم دی اطاعت کردا رہے ہو، تیرے زبان تے خود بخود جاری ہو جائے گا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگر تو اسلام دی پیروی کردا ہوئے گا، اسلام دے طریقہ دے عمل کردا ہوئے گا، اسلام تے چلدا ہوئے گا، تیری زبان تے خود بخود جاری ہو جائے گا دین الاسلام، میرا دین اسلام۔ کلمہ پڑھ لیا نام دا لیکن عمل کوئی نہیں، من ربو کا لا ادری، مینوں نہیں پتا نبی من نبیو کا نبی کون، لا ادری مینوں نہیں پتا، ماں دینوں کا تیرا دین کیا، لا ادری مینوں نہیں پتا۔ کیوں نہیں پتا؟ کافراں دے کولوں سوال نہیں ہونے، کافر تے ہے ہی جہنمی نے، انہاں نے ڈائریکٹ جہنم اندر جانے، کہ سوال تے تیرے میرے کولوں ہونے نے، اے سوال کہ تیرے میرے کولوں ہونے نے۔ اسی مسلمان اسی کی کمایا دنیا اندر رہ گئے، اسی کلمہ پڑھ کے کیتا کی اسی دنیا دے اندر رہ کے، اے نام دا کلمہ پڑھ لے میں مسلمان بن گیا، میں قبر اندر جا کے سوالیں جواب دینا، ہوتے عمل بولے گا، تیرا عمل بولے گا۔ اگر تو اللہ اور اس رسول دی اور اسلام دی پیروی کر کے زندگی گزارتا رہے ہو، تیرا خود بخود عمل بولے گا، تو خود بخود جواب دینے والا بن جائے گا۔ یہ اصل کامیابی، یہ تے عارضی دنیا دیا کامیابیاں نے۔ تو آؤ اللہ رب العالمین نے اپنے قرآن حکیم دے اندر کامیاب لوگاں دے بارے بیان کیتے، کیڑے لوگ کامیاب نہیں، کیڑے لوگ فلاح پا گئے۔ اے دنیا دے اندر المال والبنون زینت الحیات الدنیا، اے دنیا دی زندگی، اے دنیا دا مال، اے بیٹے دنیا دی زینت نے۔ والباقیات الصالحات، اس دنیا دی خاطر انسان لڑ دے، بائی دے نال لڑائی کر دے، بائی دے نال جھگڑا کر دے، وہ آندا ہے وٹ میری ہے، وہ آندا نیا زمین میری ہے، وہ آندا دیوار میری ہے، وہ آندا یہ دیوار میری ہے۔ ایک فٹ دی خاطر اس دنیا دی خاطر لڑ دے ویکھے نے، بائی گریبان ہو جاندے نے، بیٹا باپ گریبان ہو جاندے، بیٹا باپ دا گریبان پھڑ لیندا ہے اس زمین دی خاطر، کڈ میرا حصہ مینوں دے۔ وہ آندا زمین میری ہے، وہ آندا زمین میری ہے، وہ آندا پدر دھرتی میری آ، او دھرتی میری آ۔ زمین آکھیا او فقیر میاں، نہ او تیری آ نہ او تیری آ، اے تے دوویں بندے میرے نے۔ یہ دنیا اس انسان نے اس زمین دے نیچے جانا ہے، جس زمین دی خاطر انسان دن رات لڑائیاں جھگڑے فساد برپا کر لیندے۔ آئی اصل کامیابی کیا ہے؟ یہ دنیا حاصل کر لینا، یہ مال حاصل کر لینا، یہ پیسہ گاڑی بنگلہ حاصل کر لینا، یہ کامیابی نہیں۔ کامیابی کیا ہے؟ آئی اللہ دا قرآن بیان کر دے، اللہ فرماندے نے قد افلح المؤمنون، اللہ نے اعلان کر دیتا ہے تحقیق مومن کامیاب ہو گئے۔ اللہ اعلان کر رہے نے قد افلح المؤمنون، تحقیق مومن کامیاب ہو گئے، مومن فلاح پا گئے۔ اللہ جی کیڑے مومن کامیاب ہو گئے، اللہ جی کیڑے مومن کامیاب ہو گئے؟ اللہ فرماندے نے الذین هم فی صلاتهم خاشعون،
اللہ فرماندے نے جڑے مومن اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع دے نال اپنیاں نمازاں نو ادا کردے نے اے مومن کامیاب ہو گئے جڑے مومن اپنیاں نمازاں نو ادا کردے نے خشوع خضوع دے نال ادا کردے نے ڈنڈی نہیں مار دے رکوع دے اندر ڈنڈی نہیں مار دے سجدے اندر ڈنڈی نہیں مار دے قیام اندر ڈنڈی نہیں مار دے بلکہ آرام دے نال سکون دے نال خشوع خضوع دے نال نمازاں نو ادا کر دینے اے مومن کامیاب ہو گئے اے مومن فلاح پا گئے آج ساڑیاں نمازاں وال بھی دیکھو کہ ساڑیاں نمازاں کیا خشوع خضوع دے نال بریاں نے ہسی نماز پڑھ دیاں ہسی خود تے مسجد دے اندر تے دیان ساڑا کاروبار دے اندر ہسی خود تے مسجد اندر ساڑا وجود تے مسجد اندر لیکن ساڑا دیان مربے والے میں فلاں کم جا کے کرنا ہے میں فلاں کم جا کے کرنا ہے میرا فلاں دا کم جا کے پیا لیکن ایک خشوع خضوع نہیں خشوع خضوع یہ ہے کہ تسی نماز نو ادا کرو گویا کہ تسی اللہ نو ویکھ رہے ہو اللہ تہانوں ویکھ رہا ہے اس طرح نماز نو ادا کرو اللہ جی کیڑے مومن کامیاب نے والذین هم عن اللغو معرضون اللہ فرماتے اے مومن کامیاب ہو گئے جڑے مومن کسے فضول گلاں دے اندر بحث نہیں کر دے کسے فضول محفلاں اندر بیٹھ کے اپنا وقت برباد نہیں کر دے فضول لغویات والیاں محفلاں اندر بیٹھ کے مجلساں اندر بیٹھ کے اپنے وقت نو ضائع نہیں کر دے والذین هم عن اللغو معرضون اے میرے مومن بندے لغو باتاں تو فضول گلاں تو پرہیز کر دینے والذین هم للزکاۃ فاعلون اللہ فرماندے نے میرے بندے میرے مومن بندے زکات نو ادا کر دینے میں انہاں نو مال دیتا ہے میں انہاں نو رزق دے نال نوازے میں انہاں نو دولت دے نال نوازے اے میرے مومن بندے اپنے مالاں چوں اپنیاں زکاتاں نو ادا کر دینے والذین هم لفروجہم حافظون اللہ فرماندے نے میرے مومن بندے اپنی حفاظت کر دینے حیا کر دینے اپنیاں شرمگاواں دی حفاظت کر دینے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین اللہ فرماندے نے اپنیاں شرمگاواں دی حفاظت کر دینے میرے بندے اپنیاں بیویاں اپنیاں لونڈیاں تو علاوہ کسے دے کول جاندے نہیں بلکہ حیا کر دینے فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون اللہ فرماندے لیکن جڑے لوگ اس حد تو تجاوز کر دینے بے حیائی پھیلان دینے بے شک لوگ حد تو بڑھ جانے والے نے اللہ جی تیرے مومن بندے کیڑے نے والذین هم لأماناتهم وعہدهم راعون میرے مومن بندے ایمان والے اپنی ایمانتاں دی حفاظت کر دینے تے وعدیاں نو پورا کر دینے اگر کوئی امانت پکڑا دے وے اگر کوئی امانت رکھوا دے وے کوئی پیسہ سونا چاندی گروی رکھوا دے دے جو دی حفاظت کر دے نے خیانت نہیں کر دے اپنے وعدیاں دی پاسداری کر دے نے کیوں مانت دی اندر خیانت کرنا مومنہ دا کم نہیں منافق دی نشانی ہے وعدے دی خلاف ورزی کرنا مومن دا کم نہیں منافق
منافق دی علامت ہے، لیکن میرے مومن بندے امانت اندر خیانت نہیں کر دے، وعدے دی پاسداری کر دے نے۔ اللہ جی تیرے مومن بندے کیڑے نے جڑے واسطے کامیابی دا اعلان کیتا ہے، والذین هم علی صلواتہم یحافظون۔ اللہ فرماندے نے میرے مومن بندے، میرے ایمان والے بندے نمازاں دیاں حفاظت کر دے، میرے مومن بندے ایمان والے نماز دی حفاظت کر دینے، انہاں نوں بے چینی لگ جاندی ہے، جو تک نماز نوں ادا نہیں کر لیندے انہاں نوں سکون نہیں ملدا، انہاں نوں چین نہیں ملدا، جو تک نماز فجر نہ ادا کر لین، نماز ظہر نہ ادا کر لین، نماز عصر نہ ادا کر لین، نماز مغرب عشاء نہ ادا کر لین، وہ تک سوندے نہیں جو تک نماز ادا نہیں کر لیندے۔ اللہ جی اے تیرے مومن بندے نے، تو انہاں دیاں نشانیاں بیان کیتیاں نے، تو انہاں دیاں علامتاں بیان کیتیاں نے۔ اللہ جی تو اپنے مومن بندیاں واسطے اعلان کی کیتا ہے۔ اللہ فرماندے نے اولائکا ہم الوارثون۔ اللہ فرماندے نے اے لوگ وارث نے، اے لوگ وارث نے، اے ایمان والے وارث نے۔ اللہ جی کس چیز دے وارث نے؟ اللہ جی ایک انہوں اپنے ایمان والیاں اپنے مومن بندیاں تو کس چیز دا وارث بنایا ہے؟ اللہ فرماندے نے الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ فرماندے نے میں اپنے اینا ایمان والیاں اینا اپنے مومن بندیاں جنت الفردوس دا وارث بنائے، جنت الفردوس دا وارث بنائے۔ جنت الفردوس سب تو اعلیٰ جنت، ساریاں جنتاں دے نالو جنت الفردوس اعلیٰ جنت، جے دے اندر انبیاء کرام بھی ہون گے، صحابہ کرام بھی ہون گے، اولیاء کرام بھی ہون گے۔ اللہ نے انہاں ایمان والیاں اپنی اس جنت الفردوس دا وارث بنایا ہے، جس جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ تو آئیے اسی دیکھئے کیا ساڑھے اندر ایمان والیاں دی نشانیاں ہے کہ نہیں؟ کیا ساڑھے اندر مومن دیاں ایمان دیاں نشانیاں ہے کہ نہیں؟ جڑیاں اللہ نے قرآن دے اندر بیان کیتیاں نے۔ آئیے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ رب العالمین نے سورہ انفال دے شروع دے اندر مومن دی ایمان والیاں دی نشانی بیان کیتی۔ ایمان والے کون نے؟ ایمان والے کون نے؟ اگر نشانی لوگاں دے اندر پائی جاندی ہے تے میرا بندہ ایمان والا ہے، اے میرا بندہ مومن ہے۔ اللہ جی کیڑا بندہ؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ واجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلا ربهم یتوکلون۔ اللہ فرماندے نے میرا مومن بندہ، بے شک لوگ مومن نے، بے شک لوگ جڑے مومن نے۔ اللہ فرماندے نے جو انہاں دے سامنے میرے کلام دی تلاوت کیتی جاندی ہے، میرے کلام نو پڑھیا جاندا ہے، میرا ذکر تلاوت کیتا جاندا ہے، اے میرے کلام نو سن دے نے، انہاں دے سامنے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جاندیاں نے، انہاں دے سامنے جہنم دے تذکرے کیتے جاندے نے، جنت دے تذکرے کیتے جاندے نے۔ واجلت قلوبہم، انہاں دے دل ڈر جاندے نے جہنم دا تذکرہ سن کے، قرآن دی آیتاں پڑھ کے میرے مومن بندے روندے نے۔
قرآن دی آیتاں پڑھ کے میرے مومناں دے دلاں تے سکینت تاری ہو جاندی ہے، انہاں تے اللہ دا خوف تاری ہو جاندے، اے ڈرن لگ جاندے نے، اے ڈرن لگ جاندے نے۔ کس طرح ڈر دے نے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن قرآن مجید دی نماز فجر دے اندر تلاوت کر رہے نے، سورہ واقعہ پڑھ رہے نے، سورہ طور پڑھ رہے نے، سورہ طور پڑھ رہے نے۔ سورہ طور پڑھ دیا اس آیت تے پہنچے ما لہو من دافع ان عذاب ربک لواقع ما لہو من دافع۔ اس آیت تے پہنچے کہ بے شک تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، اس عذاب نو کوئی روکن والا نہیں۔ حضرت عمر فاروق اس آیت تے پہنچے نے، ہچکیاں بند گئیاں، رون لگ گئے، روندیاں زمین تے بے ہوش ہو کے گر پے۔ صحابہ کرام حضرت عمر فاروق نو مصلی امامت اٹھا کے گھر لے جاندے نے، اتنا روئے بخار چڑھ گیا، بیمار پڑ گئے، حتیٰ کہ 2 مہینے لگاتار بیمار رہے۔ اللہ دے خوف دی وجہ تو، اللہ دے عذاب دے ڈر دی وجہ تو، ان عذاب ربک لواقع ما لہو من دافع، بے شک تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، اس عذاب نو کوئی روک نہیں سکتا۔ مومن بندہ جو اللہ دے کلام دی تلاوت کر دے، اللہ دے کلام نو پڑھ دے، اس مومن بندے دے جسم دے رکعت طاری ہو جاندی ہے۔ مومن ایمان والا رون لگ جاندے کہ میں اللہ دے سامنے کل قیامت والے دن کس طرح حساب دیواں گا، میں اللہ دے سامنے کل قیامت والے دن کس طرح کھڑے ہوواں گا۔ میں جہنم دے عذاب دا تذکرہ سن کے روندے، اے جنت دے تذکرے سن کے مسکراندے، تے جہنم دے تذکرے سن کے اے جسم تے ڈرن دی کیفیت تاری ہو جاندی ہے کہ اللہ دا عذاب، اللہ دا عذاب، جہنم دا عذاب، قبر دا عذاب، ما لہو من دافع، اس تیرے عذاب نو کوئی روکن والا نہیں۔ آؤ اس بھی قرآن پڑھیے، اس بھی قرآن پڑھیے، قرآن نو سمجھ کے پڑھیے۔ مومن ایمان والیاں دی نشانی انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ ایک دن حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں، بازار جو گزر رہے نے تے لوہے لوہار پٹھی گرما رہا ہے، پٹھی نو جوش دے رہا ہے، تے پٹھی اگ دے نال جوش مار رہی ہے، اگ زیادہ بڑک رہی ہے، تے پٹھی جو چنگاڑے باہر آ رہے نے، چنگاریاں اگ دیاں باہر آ رہی نے، تے اس اگ نو ویکھ کے، اس لوہے دی پٹھی نو ویکھ کے رون لگ جاندے نے، تے قرآن دیاں تلاوتاں شروع کر دیں۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اس آگ نو ویکھ کے رون لگ گئے کہ دنیا دی آگ ہے تے کل قیامت والے دن جڑی اللہ دے جہنم دی آگ ہوئے گی، جڑی اس دنیا دے نالو 70 گنا زیادہ کرم آگے، ہسی اس دا عذاب کس طرح سواں گے؟ ہسی دنیا دی آگ نہیں سہ سکدے، اگر سانو دنیا دی آگ ساڈے جسم نو تھوڑی جی لگ جائے، ہسی تکلیف اندرا ہو بکا کر لگ جانے ہیں، لیکن وہ جہنم دی آگے اس دنیا دے نالو 70 گنا آگ، ہسی انہوں کس طرح برداشت کرانگے؟ تھے اللہ دے کلام دی تلاوت کرنا شروع کر دیتی، فی سموم و حمیم و دل من یحموم لا بارد ولا کریم۔ نہ جہنم دے اندر کوئی سایہ ہوئے گا، نہ کوئی ٹھنڈ ہوئے گی، بلکہ جہنم دی کھول دی ہوئی آگ ہوئے گی۔ حضرت مغیرہ بن شعبہ قرآن دی آگ نو ویکھ کے قرآن دی تلاوت کر دے بے ہوش ہو جاندے نے۔
تو آئیے قرآن پڑھیے، قرآن دی تلاوت کریے، قرآن سارے نال کلام کرے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ بندہ قرآن پڑھ دے، اللہ فرماندے میرے ایمان والے آندا ایمان زیادہ ہو جاندے، اے میرے کلام نو سندے نے انہاں دا ایمان ہور بڑھ جاندے، اے جنت دے تذکرے سندے نے تے جنت دے تذکرے سن کے اللہ دے کولو دعا کر دے نے، اللہم انا نسألک الجنت الفردوس۔ اللہ ہسیا تیرے قرآن دے اندر، ہسی تیرے کلام دے اندر تیری جنت دا تذکرہ سنے، تیرے پیغمبر نے سانو جنت دے بارے دسے، اے اللہ ہسی تیرے کولوں جنت الفردوس دا سوال کر دیا۔ ایمان والے جنت دا تذکرہ سن کے فوراً اللہ دے کولوں دعاواں کرنیاں شروع کر دینے، اللہ سانو جنت عطا کر دے، اللہ سانو جنت الفردوس عطا کر دے۔ اللہ دی ایمان والے دی اور کیا نشانی ہے، وعلا ربہم یتوکلون۔ اللہ فرماندے نہیں میرے ایمان والے مومن بندے کسے دنیا دے بابے تے یقین نہیں کر دے، کسے ڈیری تے یقین نہیں کر دے، وعلا ربہم یتوکلون، میرے اوپر توکل کر دے، میرے اوپر بھروسہ کر دے۔ ایمان والے دی نشانی، ایمان والا اللہ تو علاوہ کسی تے بھروسہ نہیں کردا، اللہ تو علاوہ کسی تے توکل نہیں کردا، خدا بھروسہ ہے ایک رب دی ذات سے ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر نے تے آگ دے اندر کی کہہ رہے نے، حسبنا اللہ و نعم الوکیل، اے اللہ منو تے بھروسہ ہے، تو ہی میرا کارساز ہے۔ ایمان والے تے مشکل آ جائے، پریشانی آ جائے، کوئی آفت آ جائے، بیماری آ جائے، اولاد نہ ملے، توکل کردہ ہے اللہ دی ذات تے توکل کردہ ہے، اللہ تو علاوہ کسی تے ایمان والدہ توکل نہیں ہویا کردہ، وہ کسی بابے فقیر تے توکل نہیں کردہ کہ میں کم کیتا تے بابا میرے واسطے کر دے گا، پتہ نہیں مینوں کی ہو جائے گا، میری لت توڑ دے گا، میری باں توڑ دے گا۔ نہیں، ایمان والا مومن بندہ اللہ دی ذات تے یقین کردا ہے، اللہ تو علاوہ کسی دی ذات تے بھروسہ کردا ہی نہیں۔ کیوں؟ اللہ نے اپنے قرآن سے کہا ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، میرا بندہ ہوئے گا جڑا وہ میرے تے توکل کرے گا، میرے تو علاوہ کسی توکل نہیں کرے گا۔ آؤ اللہ دے قرآن دا تیسرا مقام، اللہ رب العالمین نے اپنے مومن بندے کی نشانی بیان کیتی ہے کہ میرے مومن بندے کون نے؟ اے قرآن خود جاؤ سورہ مومنون دا پہلا رکوع پڑھ کے اپنے ایمان نو تازہ کرو، سورہ فرقان دا آخری رکوع پڑھ کے اپنے ایمان نو تازہ کرو کہ ایمان والے ہے کون نے، ایمان والے دی نشانیاں کیا نے۔ یہ اللہ نے اپنے قرآن حکیم اندر نشانیاں بیان کی، یہ قرآن ہے۔ آئیے کہ سنیے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ فرماندے نے رحمان دے بندے، رحمان دے بندے، رحمان دے بندے، اللہ دے بندے، الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما۔ اللہ
فرماندے نے جڑے میرے بندے نے رحمان دے بندے نے وہ زمین تے آکڑ کے نہیں چل دے وہ زمین تے تکبر دی چال نہیں چل دے اے بلا کتنا مال و دولت آ جائے بلا جنی مرضی کوٹھی بنگلے والا بن جائے لیکن جڑا میرا بندہ ہوئے گا وہ غرور دی چال نہیں چلے گا وہ تکبر دی چال نہیں چلے گا وہ زمین تے چل دے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وہ نرم چال چل کے زمین تے جاندے عاجزی اختیار کر لیندے اگر کوئی اس میرے بندے نو کوئی جاہل ٹکر جائے تیاندے قالوا سَلَامًا وہ کسے جاہل دے نال متھا نہیں لگاندا بحث نہیں کردا بلکہ اندر سلام السلام علیکم ہو جاہل دے نال بحث نہیں کردا اللہ جی تیرے بندیاں دیاں اور کی نشانیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ فرماندے نے میرے بندے رحمان دے بندے اٹھ جاندے نے ادھی رات نو تے میرے سامنے سجدے کر دینے تے قیام کر دینے جڑے میرے بندے نے وہ ساری رات ستے نہیں رہندے بلکہ جدو آخری پہر ہو جاندے تے اپنے رب دے سامنے آ کے سجدہ ریز ہو جاندے نے لمبے لمبے سجدے کر دینے تے لمبے لمبے قیام کر دینے کہ ساڈا رب ساڈے تو راضی ہو جائے ساڈا رب ساڈے تو خوش ہو جائے ایمان والیاں دی نشانی ہے اور اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او لوگو اس وقت تک قیام کرو جو تو لوگ ستے ہون او دو رات نوٹ کے نماز نو ادا کرو وصلو باللیل والناس نیام او دو قیام کرو او دو نماز پڑھو جو لوگ اپنی مٹھی نیند سو رہے نے جو لوگ اپنی مٹھی نیند سو رہے نے اپنے گرم بستر اندر لیٹے ہوئے نے اپنی رضائیاں اندر لیٹے ہوئے نے ادو اٹھ کے نماز پڑھو اللہ دے سامنے قیام کرو تدخل الجنت بسلام اللہ باپ پیغمبر نے فرمایا تسی سلامتی دے نال جنت دے اندر داخل ہو جاؤ گے اللہ رات اٹھ کے قیام کرنا جو لوگ ستے ہون اے بندہ بستر جو آئے گرم بستر نو چھڑے ٹھنڈے پانی دے نال وضو کرے ٹھنڈے پانی دے نال وضو کر کے سردی دے موسم اندر آ کے اللہ دے سامنے کھڑا ہو جائے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ رب العالمین دو بندے بڑے ہی محبوب نے دو بندے بڑے ہی پسند نے آپ نے فرمایا پہلا بندہ ٹھنڈے پانی دے نال وضو کر دے اپنے گرم بستر نو چھڑ کے ٹھنڈے پانی دے نال وضو کر دے گرم پانی نہیں ملیا کہ ٹھنڈے پانی دے نال وضو کر کے نماز نو ادا کر دے اللہ آندے نے میرے فرشتے ہو دیکھو میرا بندہ ساری کائنات ستی ہوئی ہے سارا پنڈ ستا ہوا ہے یہ میرا کلا بندہ اپنے بستر نو چھڑ کے میرے سامنے آ کے سجدے کر رہے قیام کر رہے اللہ فرشتے دا تذکرہ کر دینے آپ نے فرمایا اللہ کو یہ بندہ بڑا ہی محبوب ہے اور دوسرا بندہ آپ نے فرمایا حاکم مسلے تے ہاں اپنے آنسو بہاندے اللہ دے سامنے گڑگڑاندے اللہ رب العالمین اس بندے دا آنسو دا گریا ہویا ایک ایک قطرہ بڑا ہی محبوب ہے اللہ فرماندے نے اے میرے بندے ہو جاؤ میں اس بندے نو معاف کر دیتا ہے
تو آؤ رات میں اٹھ کے قیام کرو، سجدے کرو اللہ دے سامنے، آؤ گیاری کرو۔ کیوں؟ اے ایمان والوں دی نشانی ہے، اے مومن دی نشانی ہے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ رات میں اٹھ کے قیام کر دینے، پھر اللہ دے سامنے آ کے جہنم تو پناہ منگ دینے، اے میرے اللہ اسی تیرے عذاب تو پناہ منگ دیا، اللہ اسی قبر دیاں سختیاں تو، اللہ جی اسی جہنم دے عذاباں تو پناہ منگ دیا۔ اور کی نشانی ہے والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما۔ اللہ فرماندے جڑے ایمان والے نے، میرے مومن بندے نے، اے بلا فضول خرچی نہیں کر دے، لم یسرفو فضول خرچی نہیں کر دے، والذین لا یدعون مع اللہ الہا آخر۔ اللہ میرے ایمان والے نے میرے تو علاوہ کسے غیر اللہ دے در تے نہیں جاندے۔ والذین لا یدعون مع اللہ الہا آخر، جڑے میرے بندے نے، جڑے میرے ایمان والے نے، میرا در چھڑ کے کسے اور در تے نہیں جاندے، کسے اور نو نہیں پکار دے۔ ولا یذلون، وہ جڑے میرے ایمان والے نے نہ زنا کر دینے، برائی دے نیڑے نہیں جاندے نے۔ یضاعف لہ العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا۔ اللہ فرماندے نے جڑے لوگ برائی دے لیڑے جاندے نے، برائی دے کول جاندے نے، انہاں واسطے اسی سخت عذاب تیار کر کے رکھے ہے، لیکن اللہ جی ایمان والیاں واسطے تو کی تیار کیتا ہے؟ اے ایمان والیاں دی نشانیاں بیان کیتیاں نے۔ اللہ فرماندے نے خالدین فیہا حسنت مستقرا و مقاما۔ اسی اپنے ایمان والیاں واسطے ایک مستقل ٹھکانہ تیار کر کے رکھیا ہے۔ وہ کیڑا مستقل ٹھکانہ؟ الذین یرثون الفردوس، پہلی آیت بیان کیتے سورہ مومنین دی، الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ فرماندے نے اے جنت دے وارث نے، اے جنت الفردوس دے وارث نے، ہوتے عیشاں تے خوشیاں، ہوتے عیشاں تے خوشیاں دا گلشن ہوئے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا۔ ہوتے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا، عمل نیک کیتے تے جنت ملے گا۔ وہ جنت جدے وچ لاچاری کوئی نہیں۔ ایمان والے واسطے، مومن بندے واسطے جڑی جنت اللہ نے تیار کیتی ہے، وہ جنت جدے وچ لاچاری کوئی نہیں، وہ جنت جدے وچ بیماری کوئی نہیں، وہ جنت جدے وچ سونے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن، وہ جنت جدے وچ سونے دے کنگن گرد اوہ ملسی جو جنتی منگن، داڑی مجھ کولو شکل بے نیادے یوسفی شکلاں داؤدی آوازے، داڑی مجھ کولو شکل بے نیادے یوسفی شکلاں داؤدی آواز
دے عمر عیسیٰ والی 32-33 سالہ تے بولی محمد دی عربی کمالا صلی اللہ علیہ وسلم عمر عیسیٰ والی 32-33 سالہ تے بولی محمد دی عربی کمالا وہ جنت جدے وچ ہمیشہ جوانی وہ جنت جدے وچ مچھلی دی پہلی مہمانی اندازہ نی جنت دا کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت تسیں جٹلا سکو گے کہ اللہ نے جنت اپنے ایمان والے واسطے بنائی ہے کیڑا مومن بندہ دنیا تے رہ اے اصل کامیابی اے اصل کامیاب فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز اللہ فرماندے نے جڑا بندہ جہنم دے کولوں بچا لیا گیا جنت در داخل کر دیتا گیا سم فقد فاز بس تحقیق بندہ کامیاب ہوگی تو آؤ اپنی زندگی ایسی گزارو کہ مار کے جائیے اللہ ڈائریکٹ سانو جنت دا داخلہ عطا کر دے اے نہیں کہ مار کے جائیے پچھوں بھی بدنامی تے اگے جا کے پھر اللہ دے عذابانیاں ہزی سختیاں جلی نہیں ایسی زندگی نہیں گزارنی بلکہ ایسی زندگی گزاریے کہ مریے جان نکلے جان نکل دیا سار اللہ سانو جنت دا داخلہ عطا کر اللہ رب العالمین حمد دی توفیق عطا فرمائے سانو جنت واسطے نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین انشاءاللہ تعالی اس سوار